ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل ومن يضلله فلا هادي له لا نذير له ولا مثال له ولا مثل له لا ضد له ولا ند له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم صدق الله وصدق رسوله النبي الكريم معزز حاضرین معززہ موقرہ ماں اور بہن کو اج دے اجلاس کی غرض بذریعہ اشتہار سرور کونین صلی اللہ علیہ وسلم دے مقدس عنوان نال تساں حضرات نے معلوم کر لئیے جلسے دی غرض نو پیش نظر رکھدے ہویاں میں مختصر جے چند لمحات وچ سرکار طیبہ امام الکونین سید ولد آدم فخر النبی چین امام الرسل الانبیاء صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس نو نذرانہ عقیدت پیش کراں گا
فاطر السماوات والارض دی بارگاہ عالیہ وچ عز و نیاز نال استدعا کرو کہ حق جل مجدور مینو سچ سچ آکھن دی توفیق بخشی. آمنہ دے لخت جگر دی پیدائش آپ دی بعثت آپ دا اعلان نبوت دعوت دیندا ہے کہ انسان اپنی عقل فہم سوچ بالے تاک رکھ کے ہر او کم کرے جس کم دی پیغمبر نے اجازت فرمائی ہوئے جس کم دی پیغمبر نے دعوت دیتی ہوئے. اپنی سوچ تو کم لیندے ہویا ابو جال نے لات و زدی پوجا شروع کیتی اور قبول نہیں ہوئی بلکہ وہ پوجا اس دے ابدی جہنمی ہون دا سبب بن گئی. اپنی عقل اپنی فاہم تو کم لے کے نصارہ نے عیسیٰ ابن مریم علیہ الصلوۃ والسلام نو اللہ دا پتر آکھیا اور انہاں نو اے سوچ ہمیشہ ہمیشہ واسطے جہنمی بنا گئی. یہودیت نے اپنی عقل اپنی فہم دے تابع ہو کے حضرت عزیر علیہ الصلوۃ والسلام نو اللہ دا پتر آکھے اور انہاں نو بھی انہاں دی اس سوچ نے کوئی فائدہ نہیں پہنچایا بلکہ ابدی جہنمی ہو گئے. اپنی سوچ دے مطابق اپنی عقل دے مطابق مشرکین مکہ نے بیت اللہ دا ننگا طواف کیتا ہے. سوچ یہ آئی کہ ایو کپڑے پا کے اسی جھوٹ بولنے ایو کپڑے پا کے اسی غداری کرنے ایو کپڑے پا کے اسی ڈاکہ مارنے ایو کپڑے پا کے اسی شراب پینے ایو کپڑے پا کے اسی غلط کاری کرنے ایو کپڑے پا کے اسی بد نظری کرنے یعنی دنیا دی تمام تر خرابیاں اسی ایو کپڑے پا کے کرنے اللہ دے گھر دا طواف کردے ہویاں گل سجدی نہیں کہ ایو کپڑے پا کے اسی طواف کریں. بہتر یہ ہے کہ اے کپڑے خراب ہیں انہاں نوں اتار دئیے تے ننگے طواف کریں. یہ سوچ ہے اس سوچ نے انہاں نوں تباہ کیتا کہ کپڑے دا تے جرم نہیں جرم تے تواڈے جسم دا ہے جرم تے تواڈی خواہشات دا ہے جرم تے تواڈی سوچ اور فکر دا ہے. کپڑے دا کی جرم ہے کہ اس نوں تسی اتار دیتا ہے بجائے اس دے کے کپڑا پا کے تسی طواف کر دے بیت اللہ دا. یہ تے ہور زیادہ بے حیائی ہے کہ اللہ دے گھر دا طواف اور وہ ننگیاں بڑھانا. لیکن یہ انہاں دی سوچ ہے وہ اپنی اس سوچ دے مطابق چل دے رہے. انہاں دے پیو دادے نے بھی اس سوچ تے عمل کیتا لیکن اس سوچ نے انہاں نوں کوئی فائدہ نہیں پہنچایا. پیغمبر دے آن دا مقصد یہ ہوندا ہے کہ اگر کچھ لوگ اپنی عقل اپنی سوچ دے مطابق کوئی رستہ اختیار کر گئے اور رستہ غلط ہے تو پیغمبر صحیح لائن دے بھی. بہرحال مختلف قوموں نے اپنی عقل اپنی سوچ دے مطابق قدم اٹھا کے مختلف نظریات مختلف عقائد مختلف اعمال اپنا لے گاہے بگاہے. پیغمبر آئے اور انہوں نے انہوں غلط نظریات تو قوم نو باز رکھن دی دعوت دیتی
बाज रहने की तालीम दी। मेरी गल समझ आ रही कि नहीं आ रही? एक मुद्दत तक यह सिलसिला बराबर जारी रहा ताकि अल्लाह रब्बुल आलमीन ने इस सिलसिले नबुव्वत नू हमेशा हमेशा वास्ते खत्म करने का प्रोग्राम बनाया और एको ही पैगंबर ऐसा भेजा कि जिसकी तालीम विच कोई कमी नहीं, जिसकी तालीम विच कोई नक्स नहीं, जिसकी तालीम विच ना मुकम्मल होने का ज़हन पैदा ही नहीं हो सकता। इंसान नू जितने मसाइल दुनियावी हालात विच जरूरत हैं वह भी बयान फरमा दिते, जिन्ना मसाइल का ताल्लुक उखरवी जिंदगी नाल आई वह भी बयान हो गया, जिन्ना मसाइल का ताल्लुक तिजारत की जिंदगी नाल है वह भी बयान कर छड़े, जिन्ना मसलों का ताल्लुक इकतदार नाल है वह भी बयान कर छड़िया, जिन्ना मसाइल का ताल्लुक पड़ोसियों नाल उसने सलूक दा है वह भी बयान हो गया, जेड़े मसाइल की जरूरत मियां बीवी नूं है वह भी बयान हो गए, रिश्तेदारां नाल किवें सलूक रखना है यह भी बयान हो गया, अल्लाह दे सामने किवें झुकना है, इबादत किंज करनी है यह मसाइल भी बयान हो गए। मकसद यह कि जिंदगी दे तमाम तर मसाइल जिन्ना दी के बनी आदम नूं जरूरत पेश आ सकती है वो तमाम मसाइल बयान किते अल्लाह दे आखिरी पैगंबर ने और बिल आखिर ऐलान फरमाया अल यौमा अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम नेमती व रज़ीतु लकुम अल इस्लाम दीना। अज दे दिहाड़े तुहाडा दीन मुकम्मल हो चुके, इस विच हुण कमी बेशी दी जरूरत बोलो ना उच्ची आवाज नाल, तुहाडी तां हले अजान ही पूरी कोई नहीं होई, नहीं समझ आई मेरी गल? कलमा पूरा हो गया कोई नहीं समझ आया? नहीं ना हले तुहाडी अजान पूरी हुई है ना कलमा। कुछ लोग कलमा ही अधूरा समझते, वो आखते सन कलमा इंज नहीं इंज पढ़ना चाहिए, कलमे में इजाफा है, और कुछ लोगों ने अजान ही अधूरी समझी हुई। हर साल अजान में इजाफा होंदे, तुहाडे कस्बे विच भी तुहाडे इस महल्ले विच भी हर साल कोई ना कोई लफ्ज अजान नाल वद्दा उस वद्दा है कि कोई ना बोलो ना। ते जे मना करिए कि भाई दीन ते मुकम्मल हो गए, पैगंबर दी आमद दी गरज यही है कि इंसान अपनी अकल नाल ना चले बल्कि पैगंबर दी हिदायत नाल चले। जब पैगंबर दी बेसत दा मकसद ही है तो नबी आए तालीम आई, आखिर पैगंबर ने ऐलान किया कि आज दे दिन तुहाडा दीन मुकम्मल हो गए तो हुण ऐ अपने कोल चप्पर के ही लाइए। तो जवाब मिलता है जी हरज की तुहाडे पल्ले पाउंदे पई गल के कोई ना, जवाब इहो ही मिलता है ना कि हरज है। उची आवाज नाल हरज की है, इो जवाब है ना, सब तो वड्डी दलील इो ही है ना। ते कदी इंज आख छड्या लै हुण तू नवा दीन पैड़ा है, साडे प्यो दादे ते इंज ना ही कीता जिवें तू भी आखना। मैं कई जगह यह भी आख्या है कि भाई ये दलील ते बड़ी गलत दी है कि साडा प्यो दादा इंज करदा है, पर चलो प्यो दादे दी मन्नण ते आए हो ते हाले तक ते किन्ना दे 60-70-80 साल दे बुढ़े प्यो जींदे ने, उन्हें तो पूछो कि जदों ताई लाउड स्पीकर ना ही आया उदन अजान किवें हुंदी आई। चलो उसे प्यो दादे दी मान लो, जे वो आखे कि उस वेले अजान अल्लाह अकबर तू ही शुरू होंदी आई, इस तू पहले और कुछ ना ही, तो कम अज कम इो प्यो दादे आला फतवा ही सही, उस प्यो दी ते मनो जे पैगंबर दी नहीं है मन दे। वो गल समझ आई है कि नहीं आई? मकसद ही है मेरे आखन दा कि अल्लाह ने जितने पैगंबर भेजन वो पैगंबर अल्लाह का पैगाम लैके आए और यह दसिया कि अपनी अकल नाल ना चलो, अल्लाह के हुक्म अल्लाह के इरशादात और अल्लाह दे नाजिल करदा तालीमात दे ताबे होके चलो, तुहाडी अकल वो काम नहीं कर सकती जो पैगंबर दी तालीम कर सकती। लेकिन हर जमाने विच हर दौर विच लोगों ने अपनी अकल तो कम लिया, अपनी फाम तो कम लिया। अल्लाह दा पैगंबर बजरिया वही बोलता है और कौम जवाब विच प्यो पेश कर दिए, यानी मेरा प्यो तो इंज ना ही करता, मेरा दादा तो इंज कोई ना ही करता जो तुसी पे बयान करते हो। कुरान इस चीज की गवाही देता है, शहादत देता है कि कौम ने जवाब विच पैगंबरां नूं इहो आख्या कि साडा प्यो दादा तो इंज ना ही करता जिहड़ी तालीम तुसी लैके आयो। मकसद की है कि जिन्हां लोगां अपने ख्याल नाल अपने नजरियात के मुताबिक अपनी सोच के मुताबिक एक गल बना ली, वो रफ्ता रफ्ता चंद दिहाड़ियां बाद दीन बन गया। इन्हें है कि कोई ना बोलो ना, चंद दिहाड़ियां बाद रफ्ता रफ्ता किसी एक ने शुगल किया, तबला बजाया,
چند دہاڑیاں بعد تبلہ دین بن گیا اور انج دین بنیا کہ ہن کسے ولی دی قبر محفوظ نہیں جس پہ تبلہ نہ وجدا ہوئے. وجدا ہے کہ نہیں وجدا؟ اونچی آواز نہ جی. پتہ نہیں کسے ملنگ نے کسے بے وقوف نے کسے کم عقل نے کدا کوئی حرکت کر لی ہو سی تے اس حرکت نو جو دین بنایا ہن جناب کسے ولی دی مزار محفوظ نہیں جس پہ تبلہ نہ وجدا ہوئے. بلکہ صرف تبلے تک نہیں ہر کلمہ پڑھنے والا مسلمان آخد ہے کہ ناچ جیس نہیں آخد ہے کہ نہیں آخد ناچ جیس نہیں کنجریاں نچانیاں جیس نہیں آخدن کہ نہیں بولو نا کنجریاں نچانیاں جیس نہیں نٹا نو گوانا وقتی کرنی ہر کلمہ پڑھنے والا مسلمان یہ عقیدہ تے رکھد ہے. توڑے خلاف ورزی کرتے ہوئے اپنی شادی تے نٹ بھی سد لوے ڈول بھی سد وجوا لوے کنجریاں بھی سد لوے لیکن عقیدہ اور ذہن ہی رکھتا ہے کہ کام تے میں غیر شری پیا کرنا آخد کہ نہیں آخد. لیکن کتنی بڑی تعجب دی گل ہے کہ جتنے بزرگوں دے میلے لگدن جتنے ولیاں دی مزار تے میلے لگدن ہر میلے تے تھیٹر بھی ہے ہر میلے تے کنجریاں بھی آدیئن ہر میلے تے چمٹا بھی وجد ہے اور نہ ہی ہوں کہ اسی تے بزرگ نو مندے پے بزرگ نو خراج عقیدت پہ پیش کرنے ہیں اور یہ وہ قوم بھی کر دیے کہ جیڑی قوم 12 ربیع الاول نو جھنڈیاں بھی لے سی جلوس بھی کر سی بازار وچ نعرے بھی لا سی پیغمبر دی محبت پہ لیکن اس نو یہ عقل نہیں آئی کہ جس پیغمبر دا دن 12 ربیع الاول نو منانا پے یہ جمنا پیا منانا ہے اس نبی دی تے تعلیم کے بازار وچ گزرے تے بندہ بیسری پہ بجاندا ہے تے آقا نے کان وچ انگلیاں پا لیاں کہ بیسری دی آواز نہ آوے. جس پیغمبر نے بیسری دی آواز تے کان وچ انگلیاں پا لیاں اس نبی دا دن منانا ہے اس دے عشق دے نعرے لانا ہے اور پھر اسے پیغمبر دے عشق دے جلوس وچ چمٹا بھی وجدا ہے تبلا بھی وجدا ہے مصنوعی داڑھی بھی لگ دیے تے کیوں نہ میں تیرے اس کردار تے لعنت کرا کے تینوں پیغمبر نال کوئی تعلق نہیں. قتال پیغمبر نے تبلا سرنگی چمٹا ناچ بدماشی بے حیائی غنجہ کر دی اجازت نہیں دیتی جبکہ 12 ربیع الاول دے واقعات دستن کہ لوگ عورتوں نو چھیڑ دین عورتاں بے پردہ جلوس میں جاندیاں ان حقائق دا نہ حکومت انکار کر سکتی ہے نہ تو انکار کر سکنا ہے کہ کوئی نہیں بولو نا. اے سب کچھ تسی اسی بنایا ہے اپنی عقل نال یا میں غلط پہ آکھنا اپنی سوچ نال ایک کم لے کے چل پے تو او دا نام رکھ دیتا پیغمبر دی محبت. بولو تے صحیح او دا نام رکھ چڈیا پیغمبر دی محبت پیغمبر دا عشق. حالانکہ پیغمبر دی محبت اور عشق ہی ہے کہ جویں آقا نے کیتا ہے انہیں کر اس تو ہٹ کے کوئی اور کم اونچی آواز نال اور بلند آواز نال ایڈا جو نبی دا عاشق ہے تے پیغمبر نے تے داڑھی رکھن دا حکم دیتا ہے تو رکھی جائی بول دے کیوں نہیں تواڈے وچ بھی کئی بیٹھے نا ہن تسی آکھ دو یار اے تے ساڈے تے بھی ہٹے بھائی اے دی ذات وچ چاہے میرا آوے چاہے کسی ہور دا بہرحال اس دے دل وچ اگر محبت ہے او داڑھی کیوں نہیں رکھدا. بلکہ اسے ماحول اور معاشرے دے لوگ جڑے کلمہ بھی پڑھ دن 12 ربیع الاول نو جھنڈیاں بھی لان دن دیگاں بھی پکدیاں سبیلاں بھی لگدیاں او آخدن کہ اس بچے نو لڑکی نہیں دینی کہ دی داڑھی ہے داڑھی مناوے تے لڑکیاں دینے میں شہادت پیش کر سکنا میں لعنت بھیجدا اس دے کلمہ پڑھن تے کہ اس نے پیغمبر دا سچا کلمہ نہیں پڑھیا منافقت کرتا ہے. اگر کوئی بندہ دل نہ سچا کلمہ پڑھدا ہوئے تے او آکھ سکدا ہے کہ داڑھی منا تے تاں میں بچی دینا. بولدے کیوں نہیں یہ بلند آواز؟ اگر داڑھی پیغمبر دی سنت منڈے تو یہ کیوں آخدا ہے کہ داڑھی منا تے میں بچی دینا؟ اس واسطے میں عرض کیتا ہے کہ اس کلمہ منافقت نال پڑھیا ہے دل نال پیغمبر دا کلمہ نہیں پڑھیا. اگر دل نال کلمہ پڑھدا تے سوال ہی نہیں پیدا ہوندا کہ مطالبہ کرے کو پلے پئی نہیں گل کے کوئی نہیں میں وہ دیکھ دے چاولوں چٹا جہے منافقانہ طور پہ 12 ربیع الاول نو پکایا نہیں جد کردار ہے کہ آنا میں بچی نہیں دے رہی کہ داڑھی کو پلے پیا ہے کہ کوئی نہیں پیا. میں اس واسطے عرض کیتا ہے کہ کچھ رسماں کچھ رواج اسی اپنی سوچ نال بنا لین اپنی عقل نال کم لے لے اسی پیغمبر اسلام صلی اللہ علیہ وسلم دی سیرت دا نہ مطالعہ کیتا ہے نہ اس تے چلن نو نہ اس تے چلن نو تیار ہیں اپنی مرضی نال. اے اپنی عقل نہیں کہ اج شادی پی ہوندی ہے تے گبرو دے ہاتھ وچ چھری دیو
پیغمبر دا حکم ایمانداری نال دسو اچھی آواز نال چھری کیوں لیتی ہے ہاتھ وچ جنہیں بلائیں پوندیاں جدن ماں دے پیٹ چائی بلا کوئی نہیں جدو جمیا اس ویلے بھی بلا کوئی نہیں جدو ریڑن لگ پیا اس ویلے بھی بلا کوئی نہیں اور جدو اس نو سکول اور کالج بھیجی اس ویلے بھی بلا کوئی نہیں لندن تک ڈگریاں پاس آیا کر آیا اس ویلے بھی بلا کوئی نہیں تے اج شادی کیتی ہے تے سنت نبی ادا کردا پئے اج آکھنا بلائیں پوندیاں اج الو دے پٹھے دے ہاتھ چھری دتی ہے کہ ہن بلائیں تو بچ جاوے یہ پہلے بلائیں کیوں نہیں پیا یہ بیڑا پہلے غرق کیوں نہیں ہوا اج اگر سنت بھی دے گی کہ ان نکاح من سنتی فمن رغب عن سنتی فلیس منی اج بدعا لے کے آ بڑے پیغمبر دے دین وچ کوئی تے نہیں گئے تسی چھری کوئی نہیں پھدی پھدی ہے صرف چھری تے نہیں ایک کم ہور بھی ہوندا ہے چھونی بھن بھنی لے کدی چھونی میں کئی جگہ تلخ لفظ استعمال کیتے کہ جوائی دی طاقت چھونی تے معلوم کردا ہے کلمہ محمد مصطفیٰ دا رسم پیو دی کلمہ آمنہ دلال دا رسم دادا دی اگر کلمہ محمد دا پڑھے آئی تے کردار بھی محمد دلایا نہ تیرے پیو دا کسے کلمہ پڑھے آئی نہ تیرے پیو دا کردار منن نو تیارا گل تو آڈے بھی پلے پئیے کہ کوئی نہیں کھڑکنے بھی کھیڈن کدی تسی شادی تھی میرا موضوع تا ذہن چاندہ پہ ہے کہ نہیں پیغمبر دی بیست دی غرض کی ہے یہ تو آڈے ذہن چاہیا تھا دسو نا پیغمبر دی بیست دی غرض بولو نا پیغمبر دی بیست دی غرض ہی ہے کہ اگر لوگاں نے اپنی عقل نال اپنی فہم نال اپنی سوچ نال غلط رستہ اختیار کر لیا تو نبی صحیح لین دے یہ غرض ہے کہ نہیں ایتھو ہی میں آغاز کیتا ہے اپنے پیغمبر نو خراج عقیدت پیش کراں دا کہ نبی دی آمد دی غرض معلوم کرو اور او دے بعد آدمی اپنے ماحول وچ اپنے جسم تے اپنے گھر دی چار دیواری چ اپنے علاقے چ اپنے ضلع تحصیل اپنے ملک وچ دیکھے کہ میرا ماحول پیغمبر دی سیرت دے مطابق ہے یا نہیں اگر نہیں ہے تے او نو سیرت دے مطابق ڈالن دی کوشش کیتی جائے یا نہیں کیتی جائے نا تو میں عرض یہ کیتا ہے کہ پیغمبر دے آن دی غرض یہی ہے کہ اگر آدمی اپنی سوچ نال عقل نال غلط رستے تے لگ گئے تے نبی آ کے اس نو صحیح رستہ دستا ہے انہی ہے کہ نہیں اس طرح نال پیغمبر آندے رہے تاکہ اللہ نے آخری نبی بھیجیا کہ جس نے ایک مکمل ضابطہ حیات دے چھڑیا ان کوئی بھی مسئلہ ایسا نہیں کہ جس مسئلے وچ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی رہنمائی موجود نہ ہوئے تو میں عرض کی کردا پیاس کہ کھڑکنے کھیڈن کری تسی شادی تے جان دیو کھڑکنے یہ سنت ہے یہ دین ہے ایمانداری نال دسو لیکن کھڑیندن کے کوئی نہ کھڑیندن نہ چھری ہاتھ پکڑائی ہوئی ہے کھڑکنے پہ کھڑیندن بلکہ گل اور بھی آخنا تورے نو مایا لگ گیا بڑا اچا تورا ہے بڑا اچا تے بڑا پگ والا بندہ تے گلاں کردا ٹھہردا نہیں گپاں بے پنا میں بڑا معزز شہری ہاں اس معزز شہری معزز دیہاتی دی نوجوان دوشیزہ پرہائیں دے نال ڈھول تے رقص کر دیے دریس مار دیے حالے بھی اج پگ وچ کوئی لٹک نہیں آئی حالے بھی یہ آکھ دے کہ میں غیرت مند ہاں جس دی بچی پرہائیں دے نال نوجوان دوشیزہ دریس مار دی ہوے اور اس دا بھائی اور اس دا پیو آکھے میں معزز ہاں میں باعزت ہاں میں باغیرت ہاں تے میں پاکستانی قوم تو پوچھاں گا پھر مینوں بے غیرت دسو مینوں دلہ دسو کہ کہہ جاؤں ہوندا ہے حالے بھی یہ بندہ بے غیرت نہیں تو بے غیرت دی تعریف کرو کہ کس نو آکھ دین اوے عورت عورتاں ڈول تے دریس مار دیاں کہ کوئی نہ گھڑولی بھریندی ہے کہ نہیں بھریندی بولو بولو اچھی آواز نال گھڑولی نہیں بھریندی گھڑولیاں بھریندیاں ڈھول وجدن دریس وگدیے کچاوے تے رنا لدی ہوئیاں کدے عرس تے جا رہے ہیں کدے شادی جا رہی ہے جان چڑی ہوئی بے پردہ عورتاں اے سارا کرتوت کردے ہیں اپنی عقل نال پیغمبر نے یہ نہیں دسیا پیغمبر دی تعلیم چر کیتے ایک ماحول اور معاشرے نو اور اس نو پاک کر چھڑے اس قدر اعلی تعلیم ہے کہ حسنین دی امبی پیغمبر دا لخت جگر حیدر کرار دی زوجہ مقدسہ واضح کر دی اپنے خاوند تے میں اگر مر جاواں میرا جنازہ رات نو اٹھنا چاہیے
علی آخد کیوں زہرا آخد لخت جگر پیغمبر آخد ہے میری غیرت دوبارہ نہیں کر دی کہ میرے کپڑے کفن تے بھی غیر محرم دی نظر پایا جائے صحیح گل کی تھی یہ غلط اونچی آواز نال تے تیرا کردار کی ہے بازار وہدی پی ایک رستہ تمباکو کا بھی لے آئی دیہاتی ماحول ہے نا تے گل بھی میں پنجابی چ کرنی تے دیہاتی سے نسام میں رکھ کے کرنی ٹھیک ہے بازار پہ وہنی ہے تے رستہ تمباکو کا لے آئی وہ بیڑا پیسے تو ان کوئی نہ تو کیویں لے آوا جانے کی تو کچھ کر لو وہ کیویں کچھ کیویں کرے الو دے پٹھے آ جا تو پیسے ہی نہیں دیتے وہ کیویں لے آوے یہ ہے کہ نہیں میری تو بھائی پیدائش دے ہاتھ دیے تھی تو شہر میں جمے ہو سو میں تے یہ گلیں سنیا تے کنا نال سنیا شاید کدی تسی بھی سنیا اس ٹھیک ہے کپڑا تو پسند کر سکنی ہے مینو پسند مینو پتہ ہی نہیں لگتا تُو جاننی ہے تُو میری پگڑی بھی لے آوی میری چادر بھی لے آوی اپنے کپڑے بھی تے دکان تے گئی دکاندار نے پردہ لٹکایا ہوا ہے مولوی حق دی آواز تو تے پردہ ہے پیر تو بھی پردہ ہے مرشد تو بھی پردہ ہے تیرے میرے سب کو پردہ ہے سرکاری افسران تو بھی پردہ ہے تُسی اس پاسے کپڑا لو لیکن دکاندار دیا ساریا بہنا لگ دیا کہ وہ پردے دے پسے پشت گلا کرتا وہ ہے کہ کوئی نہیں ہر دکان تے پردہ لٹکے ہوا کہ نہیں لٹکے ہوا یعنی دکاندار تے گل کر سکتا ہے وہ تے برکا لٹکے ہوا لمن دے بعد زیارت کر سکتا ہے باقی تواڈے میرے کولوں پردے ہالے بھی اس بے غیرت نو شرم نہیں آئی کہ تیری دوشیزہ بچی تیری بہن کیوں بازار سودا لین گئی ہے تو مر گیا تو مر جان دو تو لوڑا ہون لولا ہون دو تو لنگڑا ہون دو تو پاگل ہون دو پھر بھی مجبوری آئی کہ ہوں گھر بندہ کوئی نہیں تو ویسے تے بڑا قانون دان ہے تو ویسے تے بڑے آلہ عہدے تے تیری بڑی لمبی پگ ہے سودا لین تیری بچی گئی ہے بازار تو کس واسطے اے بارہ ربیع الاول نو پیغمبر دا جشن پیا مناندے مینو نبی نال بڑی محبت ہے جے پیغمبر نال محبت ہے تے پیغمبر دی سیرت اپنا آقا جا رہے ہیں نظر پہ گئی سامنے ایک مرد آ رہا ہے آقا نے فرمایا اپنے نال خاتون نو پردہ کر خاتون عرض کر دیا آقا جیڑا بندہ سامنے آ رہے اے تے نبی نے نہیں سمجھ آئی جیڑا بندہ سامنے آ رہا اے اے تے نبی نے وہ تے میں نہیں ویکھتا نبوت آکھدی وہ تے نہیں ویکھتا تو تا ویکھنی ہے وہ نہیں تو تا نبی نہیں وہ نظر نہیں آتا تینو تے نظر آتا ہے وہ گل پلے پی ہے کہ نہیں پی پیغمبر دی بے عزت دا مقصد یہ ہے کہ جہے انسان اپنی عقل نال ٹر پے نبی انہاں نوں اس تو ہٹا کے اللہ دے حکم دے مطابق چلاوے ٹھیک ہے پتر جم پیا دروازے دے ڈھول وگن لگ گئے وگد کے نہیں وگتے بولو نا کیوں یہ سارے محلے میں دسنا چاہنا ہے کہ آج میری رن سوئی ہے کبڑی تو نہیں گئے یہ لفظ میں کیوں پہ استعمال کرنا ہے بڑے تلخ ہے دیہاتی زبان لیکن اس واسطے کہ تو نبی دا عاشق وہ پتر جو جمے ہیں تو ڈھول کس واسطے مارے ہی پیغمبر دی سنت ہے کوئی جم گیا ڈھول وگ گئے پھر بوئے تے شرین دے پاتر ٹانگ کھلا رہے ٹھیک ہے غلط تو نہیں نا یہ کیوں ٹنگے نہیں انہیں اندر بلائی مردیا نہ تیرے کولو بلائی رکیاں نہ حکومت تو بلائی رک دیا نہ کسے محلے دارا تو بلائی رک دیا شریر دے پتر بلائی روکی کھڑے جس گاں پوجی آئی وہ تے بے ایمان جس پپل پوجی آئی وہ تے بے ایمان تو شریر شریر دے پتر پوج لین تو عاشق رسول ہے تیری محبت نبی وچ حالے کوئی فرق نہیں آیا میرا خیال کبڑی گئے ہو تو میں بھی کسی اور تقریب میں جانا تو بات چکر گئے ٹھیک ہے جی کوئی پتا کوئی نہیں تو اگر آدمی اپنی سوچ نال غلط لائن تے لگ پوے تے نبی اس نو غلط رستے تو ہٹا کے صحیح لائن تے لاند ہے اور یہ آخد ہے کہ اللہ دا حکم من رسول دا حکم من اپنی عقل اپنے رواج دے مطابق ہے نہ چل وہ گل من جیڑی پیغمبر نے دسی ہوئے جیڑی آقا دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمائی ہوئے کتنا خوش نصیب ہے کہ اللہ نے تینوں یہ جیا پیغمبر عنایت کیتے جس پیغمبر نے ربیع الاول دے مہینے میں جنم لے
کہ جے جے نہ اس تو پہلے کوئی جمعی آئی نہ آئندہ جم سی جم سکتا ہے آئندہ اونچی آواز نال قتل نہیں جم سکتا اتنا مقدس و منزہ پیغمبر کہ جس تے حسن و جمال نال مقابلہ نہیں کیتا جا سکتا جس تے علم و فہم نال مقابلہ نہیں کیتا جا سکتا بہرحال میرے عرض کرن دا مقصد ہے کہ پیغمبر دی بعثت دی غرض ہی ہے کہ لوگ اپنی عقل دے مطابق نہیں پیغمبر دے حکم دے مطابق چلیں ایو نبی دسنا ہے اگر اسی اس تے چل گئے تے نبی نال محبت ہے اگر اس تے نہیں چلے اے مرچاں لگیاں ویکھ کے نبی خوش نہیں ہوندا بولو تو صحیح مرچاں لگیاں ویکھ کے نبی خوش جد عمل نہیں کردار نہیں کریکٹر نہیں اس نال نبی خوش ہو سکتا اسی دے نال نال میں چل دوں عرض کرتا جاواں کہ ربیع الاول دے جشن وچ حکومت بھی حصہ لیندی ہے لیڈر بھی حصہ لیندا ہے سیاستدان بھی حصہ لیندا ہے مولوی بھی حصہ لیندا ہے اے سارے گویا اس مہینے وچ خوشی منا کے تے طفل تسلی دین دین کہ اسی نبی دی خدمت کر چھڈیے پیغمبر دا حق ادا کر چھڈے میں پوچھنا چاہوں گا کیا پاکستان وچ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عزت محفوظ ہے ناموس محفوظ ہے توجہ کر سکا گل آخنا چاہنا پاکستانی گورنمنٹ قانون بنا دیئے کہ جیڑا شخص پیغمبر دی توہین کرے اس شخص دی سزا 3 سال میں کھلے لفظ نال اور بڑی جرات نال کہنا چاہاں گا کہ اس سزا دا اعلان پیغمبر دی ہٹا کے اس سزا دا اعلان پیغمبر دی توہین ہے اس سزا دا اعلان پیغمبر دی تنقید سے نبی دے گستاخ دی سزا سزائے اعتراض ہے نبی دے گستاخ دی سزا سزائے موت ہے اس گستاخ دی سزا 3 سال نافذ کرنا پیغمبر دی شان دی تخفیف اور توہین ہے سرکاری فرشتے موجود ہیں میں کہنا چاہواں گا کہ سرکار صرف جھنڈیاں لا کے نبی نو خوش نہ کرے نبی دی ناموس واسطے واقعی قانون نافذ کرے جیڑا قانون شرع آکھ دیئے ہونا چاہیے کہ نہیں نبی دا گستاخ مرتد دے مرتد دی سزا قتل ہے حکومت نبی دے گستاخ واسطے سزائے موت دا اعلان کرے 3 سال کوئی سزا نہیں ٹھیک ہے کہ نہیں صدر زیادہ خلاف تقریر کرو 7 سال سزا قائد اعظم دے خلاف تقریر کرو 14 سال سزا اسلام آباد جلوس کر لو 7 سال سزا محمد رسول اللہ دے خلاف کوئی بھوکے تے 3 سال سزا وہ تو آڈے پلے بھی گل پئی ہے کہ نہیں جی تسی تو ڈر گئے اسو پتہ نہیں کی ہو جانا جی کی ہو رہا ہے اگر تیرے دل میں سچی محبت ہے تو پیغمبر دی عزت و ناموس دا قانون ملک وچ بنوا اور پوری جرات نال بنوا وہ ملوانے جڑے حکومت دی ٹوٹی تے لگ گئے انہاں نوں شرم آنا چاہیے کہ وہ مطالبہ کرن کہ 3 سال نبی دی سزا نبی دے گستاخ دی سزا کوئی سزا نہیں اس واسطے پھانسی دی سزا دا اعلان کیتا جائے کرنا چاہیے کہ کوئی نہ تساں تائید کر دیو تائید کر دیو تے ہاتھ کھڑے کرو پاکستان وچ میں دعویٰ کیتے کہ نبی دی عزت و ناموس دے تحفظ واسطے ضابطہ کوئی نہیں 3 سال دا ضابطہ کہ کوئی توہین کرے تے 3 سال بن دیو اے کوئی ضابطہ نہیں ہے 3 سال تے 16 MPO سزا ہے 16 MPO جان دیو شیعہ دے خلاف گل کرو 16 MPO 3 سال سزا بریلوی دے خلاف کر دیو 16 MPO 3 سال سزا ڈپٹی کمشنر دے خلاف گل کر دیو 16 MPO 3 سال سزا یا کچھ کم ہوے اے کوئی سزا ہے نبی دے گستاخ دی سزا بھی ہو تے جنگ دے ڈی سی دے خلاف تقریر کرن دی سزا بھی ہو وائے ناکامی متائے کارواں جاتا رہا کارواں کے دل سے احساسے زیاں جاتا رہا جھنڈیاں پہ لگ دیاں تے او سبیلاں تے سیرت کانفرنساں تے ایک شور ہے مناؤ بھائی ٹھیک ہے لیکن سوال یہ ہے کہ ماں زبانی جمع خرچے یا کچھ دل وچ بھی ہے ٹھیک ہے کہ نہیں اچھی آواز نال کچھ دل وچ بھی ہونا چاہیے ہے کہ نہیں سیرت مناؤ نہیں سیرت اپناؤ ٹھیک ہے جیڑا بندہ آخد مینو آقا نال محبت ہے ویکھو بھی بیوی پردہ کر کے پھر بھی پئی ہے نہیں سمجھے میں کی آخیا میں تے بہت دور پہنچ گیا جی نہیں نہیں ٹھیک ہے میں بڑا دور پہنچ گیا ہے مینو بڑی محبت
سیرت کانفرنس نو خطاب، لیکن بیوی دے سر تے دوپٹا پردہ کوئی نہیں. یہ آقا نال محبت ہے، آقا دا حکم ہے پردہ کروا، آقا دا حکم ہے تو شریف بن، آقا دا حکم ہے تو نماز پڑھ روزہ رکھ، آقا دا حکم ہے تو بدنظری تو باز رہ. یہ ساری چیزاں سارے ماحول آ گئی ہیں. میں بار بار عرض کیتے کہ میرے ملک وچ نبی دی عزت و ناموس واسطے تحفظ واسطے کوئی ضابطہ بلند باز نال کوئی ضابطہ نہیں بنیا، بلکہ شب و روز لوگ ڈائریکٹ یا انڈائریکٹ پیغمبر دے خلاف زبان تان دراز کر دین. ڈائریکٹ تے جنہیں قادیانی نے بکواس کی تھی، منم مسیح زمان، منم کلیم خدا، منم محمد و احمد کے مشتبہ باشد. اے ڈائریکٹ بکواس ہے. قادیانی آکھ دے کہ میں محمد و احمد ہاں، اے محمد احمد ہے؟ اے ڈائریکٹ بکواس ہے کہ کوئی نہ. اور انڈائریکٹ کی یہ توجہ کر، انڈائریکٹ یہ کہ اسی آقا دے بڑے عاشق ہیں، سانو نبی نال بڑا پیار ہے، سانو بڑی محبت ہے، پر نبی دی بیوی جیڑی ایش آئی نا وہ پاک نہیں. سان بڑا پیار ہے، سانو بڑی محبت ہے پیغمبر نال، پر پیغمبر دی جیڑی بیوی حفصہ آئی نا وہ پاک نہیں. اے انڈائریکٹ بکواس ہے. خاتم الانبیاء تے براہ راست نہیں، لیکن وساطت نال نبی تے بکواس ہے. میرا دعوی ہے کہ میرے پیغمبر دے گھر کوئی غلط کار عورت نہیں رہ سکتی، ایک لمحے واسطے نہیں رہ سکتی. تہاڈا بھی دل مندا ہے کہ نہیں مندا؟ ایک لمحے واسطے بھی نہیں رہ سکتی. میرا پیغمبر مقدس ہے، میرا پیغمبر منسہ ہے، میرا پیغمبر پاک ہے. کوئی خلیز عورت اس دے گھر ایک لمحہ واسطے نہیں رہ سکتی. اور میں دعوے نال آکھنا کہ لوگ پاکستان نے پیغمبر دی توہین کردے پین، کوئی ضابطہ انہاں دی گردن نہیں پکڑدا اور کوئی انہاں دا قلم نہیں توڑدا. کراچی تو قرآن دا ترجمہ چھپے فرمان علی کامریڈ دا، فرمان علی مرتد دا، اور اس ترجمے دے حاشیے تے لکھے ہوئے ہے کہ یہ تو ثابت شدہ حقیقت ہے کہ نبی کی تمام بیویاں، نبی آخر الزمان کی تمام بیویاں پاک طینت نہیں تھیں. اس ترجمے اور اس تحریر دے خلاف توجہ کر، سرا گل سن، اس ترجمے اور اس تحریر دے خلاف تیس ادنا جائے رضاکار نے کراچی تو پشاور تک خط پا چھڈیے، مطالبے کیتن، قرار دادا پاس کیتن، ریزولیشن پاس کیتن حق نواز دے خلاف، تے 16 ایم پی او بن گیا، لیکن یہ تحریر آج تک ضبط نہیں ہوئی. اس ترجمے نو آج تک ضبط نہیں کیتا گیا. اس پرستے مارک نو آج تک کوئی سرزنش نہیں ہوئی. میں کیویں تیریاں جھنڈیاں تے لٹو ہو جاواں جب میرے نبی دی ازواج تے لوگ تبرع کرن، میرے پیغمبر دی زوجہ اور حرم محترم نو لوگ غلط کار آکھن، اس نو نا پاک آکھن، میں جھنڈیاں تے خوش ہو جاواں. میں تا خوش ہونا کہ پیغمبر دے حرم دے خلاف لکھنے والا قلم ٹک جائے، نبی دے خلاف بھونکنے والی زبان نکل جائے، حرم پیغمبر دے خلاف بکنے والی زبان، لکھنے والا قلم، چھاپنے والا پریس حکومت ضبط کرے. پھر تے گل دل لگ دیئے کہ حکومت نبی دے تحفظ واسطے قدم چاہ رہی ہے، لیکن اگر یہ کچھ نہ ہوئے تو اسی جھنڈواں جھنڈیاں تے لٹو نہیں ہوندے. میں ساری اس کار روائی نماز شوب دابازی تصور کرنا. تھانوں گل دل لگ دی جی؟ تسی ہوں بڑے خوش تو بڑے ہوئے سو بھائی، تھوڑا جہا حکومت کا تذکر آیا اتنے نعرے تسی بڑے لائن، لیکن اپنے حال تے غور کوئی نہیں نہ کرنا. بولو تو صحیح. اب تھوڑا جہا حکومت کا تذکر آئے نا لوگ بڑے خوش ہون پی جانے، نعرے بھی لگ دین، لیکن اپنے حال تے اسی غور نہیں نہ کرنا. تسی کام کدی نہیں تولے تو میں گل مکاویے، مہمان خصوصی آ گئے، تسی گھٹ کدی نہیں تولے، دودھ وچ پانی کدی نہیں پایا جی، دودھ وچ پانی کدی نہیں پایا، قسم دے سکتے ہو کہ کدی نہیں پایا دودھ وچ پانی. سودا گھٹ تولنا، کپڑا کم کچھنا، اور لوگوں نال دھوکا کرنا، گھیو دیسی بنا کے دینا تے وچ ڈالڈا ملا کے، مرچاں دینیا تے وچ اٹا پی کے، کوئی نہیں ہوندا اس ملک چ ایک کرتوت، ایک کاروائی ہوندی ہے کہ نہیں؟ مرچاں دے وچ اٹا پی کے ملائی ہوئی، پکڑیاں گئیاں، گرفت ہو گئی، زبردست مجسٹریٹ صاحب آ گئے، انسپکٹر صاحب آ گئے، چھاپا واقعہ جی لے لو جی، ٹھیک ہے، بڑی زیادتی ہے، انسانیت نال زیادتی ہے، اٹاں پی کے پہ کھوان دین، واقعی بڑے مجرم ہیں، سزا ملنی چاہیے دیئے. او جناب اللہ اللہ، بازار چھوا ہو گئی، واہ جی واہ، بڑا قانون ہے، بڑا ضابطہ ہے. تھانے گئے،
दस की देना ही सौदा कर होंदा कि कोई नहीं होंदा। हुण चाहे लोग इट्टा खावेन ते चाहे मर्चां खावेन, अगर इंस्पेक्टर दा इंस्पेक्टर साहब दा पेट भर गया बस ये हुण इट्टा ही मर्चां ये है कि कोई नहीं, बोलो ना। और दोनों तबके मिलके कौम दी तबाही फेर रहे हो के कोई ना जी। पुलिस और माहौल और मुआशरे दा तबका ये दोनों मिलके कौम दी तबाही फेर रहे हैं। तू कम तोलने मंत्रियां देना है पुलिस नू, देना के कोई ना। तू दुध विच पानी पाना है मंत्री देना है पुलिस नू। तू चरस बेचने भंग दा अड्डा कायम कीते मंत्री देना पुलिस नू। मुस्लिम कौम की नस्ल तबाह कर रहे आने वाली नस्ल दे नाल गोया उसके वजूद नाल खेलने अपने मुल्क की तबाही कर रहे। तेरे को पुलिस लेके अपना पेट भर गई और तू कौम की नस्ल तबाह कर दीती। दोनों फरीक मिलके मुल्क की तबाही पे कर दियो, दोनों तबके मिलके कौम की नस्ल पे तबाह कर दियो, दोनों फरीक मिलके कम्युनिज्म सोशलिज्म का रास्ता हमवार पे कर दियो। और सिर्फ 12 रबीउल अव्वल नु सबील ला के तिफल तसल्ली देंदे हो अपने जी नु कि असी नबी नु खुश कर लिया। कौड़ी तो नहीं पे लगती गल जी। ओया करतूत है के कोई ना है। तुसी आखो सारा सानू रगड़े कहे अपनी गल भी करें अपनी भी कर छड़ा। आखिरी गल मलवाने बुला ले मेरा प्यो मर गया कुरान पढ़ ठीक है। ठीक है जी। कितने बंदे आविए जन जी बा कुरान जो पढ़ना होया तो जल्दी पढ़िया जाए तुसी भी अपना काम लग्या ते असी भी। अच्छा जी असी भी 25 बंदे आज सां ताकि जल्दी पढ़िया जाए। दो रुकू पढ़े दुआ की जड़ करने पर जानना मैं चवंजन सारी दिमार बैठे रविए। हजरत जी आओ ना जी मुड़ दुआ मंगीए। क्यों पढ़िया गया बादशो 20 बंदे आसे का ढेर लगनी आई हूं फी सिपारा की ले सो खबरी गए हो तो मेरी गल है। फी सिपारा की लेंदे हो 5 रुपए अगे होंगे हूं शायद ज्यादा हो गया उस हूं दह तक 20 तक गल पहुंच गई उस इन है के कोई ना। दह 20-15 रुपए दिते ए बुद्धू घर खुश बैठा है जो हूं मेरा प्यो जन्नत चपड़ गया बख्शिया गया ते ओ अपना राज में दिया दिन दादा उल्लू बनाया से पढ़िया पुड़िया तो है कुछ नहीं एक किरदार है कि कोई ना। तू खुश है मैं 12 रबीउल अव्वल झंडियां ला ली तो नबी खुश हो गया। तेरा किरदार और करतूत क्यामत दिन सामने नहीं आना। बड़ा सख्त दिन नहीं क्यामत दा जिस दिन ऐलान होएगा वमताजुल यौमा अय्युहल मुजरिमून अलग हो जा बेईमान ईमानदार तू अलग हो जा मुजरिम गैर मुजरिम तू अलग हो जा बदमाशा गैर बदमाश तू वमताजुल यौमा अय्युहल मुजरिमून बहुत सख्त दिन है ये तेरा करतूत लुकिया ते कोई नहीं रमना गलत पे आखना कोई नहीं लुकिया रमना। लख दरूद पढ़ना है जी ओदे भी पैसे है नबी दा आशिक ते नबी दे दरूद भी पैसे ला के पढ़ दई नहीं समझ आई को पल्ले पिया ने के कोई ना है। जनाजा पढ़ दे ओ भी पैसे लैके कभी नहीं दिते तुसी पैसे है। साडे मैयत ना जनाजा तो बगैर पैसे ने कहीं ना ही पढ़िया पता नहीं तुसी पढ़ा लेंदे हो असी आले उस वेले तक मौलवी ना से बने हूं तो अल्लाह का फजल आप पढ़ लेंगे। जिसे ताई मौलवी कोई नहीं बने तो पैसे दे के प्यो अपने मैयत ना जनाजा पढ़ाया एक किरदार होया उस तबके दे जिस दाड़ी भी रखी हुई है मसीद भी संभाल ली हुई है तो कौमदार अनुमात मुक्तदा भी बने हुए। मेरा मकसद ये है कि सारी की सारी कौम मिलके अपना सत्यानाश पे कर दिए मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम नाल प्यार है आपके नक्शे कदम ते चल सोच आकर ने शादी किवें की उन्हें शादी कर गमी किवें निभाइए उन्हें गमी निभा तिजारत किवें की उन्हें तिजारत कर खेती किवें की उन्हें खेती कर सलूक किवें किया दोस्त दुश्मन नाल उन्हें सलूक कर घरेलू जिंदगी किवें गुजारिए उन्हें सारी जिंदगी गुजार अल्लाह तेनू बहुत बड़ा पैगंबर दिते जे जहां मां ने जाया ही नहीं जिसकी एक एक सिफत बहस की जाए ते सारी रात भीग जाए उस पैगंबर दी आमद ते शुक्रिया अदा कर और उसकी सीरत तय्यबा अपना के अपने आप नू जहन्नम तू बचा ले। गल समझ आई है कि नहीं आई। कुछ तुसी थोड़ा जा लैंड ते चढ़ गए हो नींद खुल गई नहीं हाले नहीं चढ़े लैंड ते दुरुश्री पढ़ो कोई बंदा ये अकीदा रख लवे कि क्यामत कोई नहीं आनी। अगर ये नजरिया हो गया कि क्यामत है ही कोई नहीं
پھر بھی یہ شخص ابدی جہنمی ہے، یہ دا جہنم وچوں نکلن دا کوئی ذریعہ نہیں، یا کوئی شخص یہ نظریہ رکھ لے کہ اللہ ہے تے صحیح پر او دے نال کچھ ہور بھی ایسے مددگار تے شریک ہیں کہ جنہاں نو اگر اسی دوروں ساد ماریے تے ساڈیاں مشکلاں حل کر چھڈن، جنہاں کول اولاد منگیے تے اولاد دے چھڈن، جنہاں کول رزق منگیے تے رزق دے چھڈن، رزق وچ فراخی کر چھڈن، یا انہاں نو اگر سجدہ کر لویے تے او راضی ہوندن تے اللہ دی بارگاہ وچ پھر ساڈیاں استدعاواں پیش کردن، اس قسم دا نظریہ رکھ کے کسے نو اپنا حاجت روا مشکل کشا من کے تے اس نو سجدہ شروع کر دے وے، او دی عبادت شروع کر دے وے، اس نو پکارنا شروع کر دے وے، اس تو رزق منگنا شروع کر دے وے، دولت منگنا شروع کر دے وے، اے کم اگر شروع کر دے تو گویا اے بھی ایک ایسا عقیدہ ہے کہ جس عقیدے دی اللہ اور رسول دی تعلیمات وچ اجازت کوئی نہ آئی، اس نے یکسر اللہ اور اس دے پیغمبر دے حکم دا انکار کردے ہوئے ایک ایسا نظریہ اور عقیدہ اپنا لیا ہے کہ جس عقیدے دے اپنان دے بعد کوئی گنجائش باقی نہیں رہ گئی کہ بندہ جہنم تو بچ کے کسے ایک دن بھی جنت وچ آ سکے، جس نو قرآن و سنت دی اصطلاح وچ شرک آخ دین، خلاق عالم نے واضح لفظ وچ اعلان کیتا ہے ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء، کہ اللہ اے تے کر سکدا ہے اور کرسی، ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء، کہ مشرک نو تے معاف کرنا ہی نہیں، ہاں شرک دے ما سوا ویغفر ما دون ذلک لمن یشاء، جیڑی مرضی آئی معاف کر دے سی، مرضی نہ آئی تے سزا دے سی، شرک دے ما سوا باقی گناہ وچ تے تخفیف ہو سکدی ہے کہ معاف کر دتے جان یا سزا دے دتی جائے، لیکن شرک اور کفر ایک ایسا جرم ہے کہ لا یغفر ان یشرک بہ قطعاً، اس وچ معافی دی کوئی گنجائش نہیں، کسے صورت وچ گنجائش نہیں، تو گویا جد گنجائش ہی نہیں ہے معافی دی تے آدمی ابدی اور ہمیشہ ہمیشہ واسطے جہنمی ہو گیا، اس نے اپنی زندگی اس دنیا چ رہ کے آنے والی زندگی اے جی تباہ و برباد کیتی کہ ہن اس تو چھٹکارے دی کوئی گنجائش ہی نہیں، کوئی گویا رستہ ہی نہیں ہے کہ ایری جان چھٹ پوے، جیویں کہ اینو سادہ جی مثال نال سمجھو، دنیا چ مختلف جرائم ہیں، مختلف قصور ہیں، کسے جرم دی سزا تھوڑی ہے، کسے دی زیادہ ہے، ایک جرم ہے دنیا وچ وڈا جس دیاں دنیاوی عدالتاں سزاواں دیندیاں، او جرم ہے قتل، اگر قتل ثابت ہو جائے تو قاتل نو یہ یقین ہو جاندا ہے کہ ہن میرے چھٹکارے دی گنجائش کوئی نہیں، میں ہر حال پھٹے لگنا ہے، ہر حال مینوں سزائے موت دے دتی جانی ہے، ہر حال میں مر جانا ہے، اونوں یقین ہو جاندا ہے، کیوں وہ سمجھتے ہیں کہ میں ایک ایسا جرم کر آیا کہ جس جرم واسطے ملکی قانون اور ضابطے ہیں کہ اگر یہ ثابت ہو جائے تو بہرحال اس نو لٹکا دے، اس نو سزائے موت دے دیتی جائے، اسی طرح نال بلا تشبیہ سمجھو کہ شرک اور کفر بھی ایک ایسا جرم ہے کہ اس جرم دے ارتکاب دے بعد پھر بخشش معافی کوئی ضمانت کوئی بات قتل نہیں ہو سکتی اور کوئی صورت نہیں ہے اس بندے دے جہنم چو نکل کے جنت وچ آن دی، حتیٰ کہ کوئی پیغمبر کوئی ولی کوئی غوث کتب صحابی مشرک دی سفارش کرن تک دی جرت اور اجازت نہیں رکھتا، ما کان للمشرکین ان یغفروا ما کان لنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین ولو کانوا اولی قربا، کتنا واضح اعلان خلاق عالم دا، ما کان لنبی والذین آمنوا، اے میرے پیغمبر کھلے لفظ فرمایا ما کان لنبی، نبی واسطے اے گل مناسب نہیں، زیب نہیں دیندی نبوت نو، والذین آمنو اور انہاں لوکاں نو بھی زیب نہیں دیندی جڑے کلمہ پڑھ چکے تے ایمان لے آئن، ان یستغفروا للمشرکین ولو کانوا اولی قربا، کہ وہ بخشش طلب کرن اپنے انہاں رشتہ داراں واسطے جڑے انہاں دے قریبی ہیں، انہاں بندیاں واسطے جنہاں شرک کیتا ہے، چاہے انہاں دے قریبی رشتہ دار ہی کیوں نہیں، نہ نبی نو اجازت ہے انہاں واسطے مغفرت دی دعا کرے تے نہ مومناں نو اجازت ہے کہ انہاں واسطے وہ مغفرت دی دعا کرے، کیوں انہیں جرم ایسا کیتا ہے کہ اس جرم واسطے سفارش کرن دی بھی اجازت کوئی نہیں، تو گویا اس دنیا چ رہ کے ایک بندے نے مختلف قسم دے جرائم کیتے جیڑے جرم او دی آنے والی زندگی دی تباہی و بربادی دا باعث بن گئے، کسے جرم نے زندگی آنے والی بالکل تباہ کر چھڈی اور کسے نے کچھ تباہ کیتی تے کچھ بچ گئی کہ بھائی شاید سزا بھگتن دے بعد اے جنت ٹر جائے کہ کچھ نیکیاں بھی آن تے کچھ برائیاں آن، لیکن اگر سراسر برائیاں ہی برائیاں ہون پھر اس زندگی چوں چھٹکارا ملن دی کوئی سکیم نہیں، کوئی صورت نہیں، کوئی سفارش نہیں، کوئی شکل نہیں،
سفارش اس بندے دی تے ہو سکدی ہے کہ جس دی زندگی کچھ نیکیاں بھی ہون، جس دی زندگی ایمان بھی ہوئے، اگر ایمان ہی سرے تو کوئی نہیں پھر سفارش ہی نہیں ہے. ہاں مومن دی سفارش ہو سکتی ہے کہ اگر وہ کوئی غلطیاں ہو گئی، کوئی گناہ ہو گئے، وہ سزا بھگت سی، پیغمبر وہ سفارش کر دے سن، وہ سفارش دے بعد انہوں نجات مل جاسی اور وہ جنت ٹر جاسی پر کچھ سزا بھگتن دے بعد. لیکن جس بندے نے اپنی زندگی بالکل تباہ کر لی ہے اس دنیا میں رہ کے کفر کی تس شرک کی تس، وہ دے واسطے اس جہان میں سفارش ہی کوئی نہیں. اللہ رب العالمین نے یہ فیصلے اٹل اور دو ٹوک اسے دنیا میں کر چھڈن تاکہ بندہ اپنے آپ نو اس دنیا اس زندگی سوارن دی کوشش کرے کہ میرے واسطے ایک آنے والی زندگی آن والی جس وچ میں تنہا ہونے، نہ پیو کول، نہ والدہ، نہ رشتہ دار، نہ عزیز، نہ دوست احباب، کوئی شاید کوئی نہیں. حتیٰ کہ قیامت دے دن ہر انسان اپنے متعلق سوچ سی کہ میں بچ پواں چاہے باقی سارا ہر شاہ تباہ ہو جائے. حدیث پاک وچ واضح لفظان کہ ہر بندہ آکسی یا رب نفسی یا رب نفسی، اللہ ساڈی خیر ہوئے ساڈی خیر ہوئے. حتیٰ کہ انبیاء علیہ الصلوۃ والسلام بھی اللہ رب العالمین دے جلال اور روب وچ آ کے یاکسن کہ یا رب نفسی یا رب نفسی. حضور علیہ الصلوۃ والسلام دی ذات اقدس کے متعلق موجود ہے کہ آپ سفارش کرسن کہ یا رب امتی یا رب امتی. میں عرصے کیتا ہے کہ اے جی زندگی گزار دنیا چ جس تے دنیا رش کرے، مرن دے بعد لوگ یاد کرن، مرن دے بعد لوگ یاد کرن، تذکرہ اچھا ہوئے. اے کوئی نہ آکھے اچھا ہویا مگر لتھا جان چھٹی، بڑا بیڑا بندہ آئی، بڑا خبیث آئی، بڑا فلان آئی، ان کوئی نہ آکھے، بلکہ ہر بندہ رش کرے کہ بندہ تے قابل قدر آئی. آکھو نا بندہ قابل قدر آئی، بندہ قابل ذکر آئی، بڑی اچھی زندگی گزاری، بہت نیک سالے اور نیک کردار، نیک سیرت آئی. اس انداز نال لوگ بعد وچ یاد کرن، بلکہ تیری موت دے بعد آسمان رووے تینوں. نہیں سمجھ آئی میں کی آکھیا ہے؟ تیری موت دے بعد آسمان رووے اے بندہ اٹھ گئے، زمین رووے کہ اس بندے دی برکات میرے تو اٹھ گئی. اے جی قابل رشک زندگی گزار پیغمبر دے صحابہ نے انج زندگی گزاری ہے کہ زمین روئی، اسمان رویا، تو روندا نہیں ویکھیا. پر پیغمبر اعلان کر گئے کہ کچھ بندے او جے ہوندن کہ جڑے مردن تے اسمان بھی روندا ہے، تے کچھ او جے ہوندن کہ جڑے مردن تے انہاں تے اسمان نہیں روندا. نبی دے اس اعلان نو سامنے رکھ کے آکھنا چاہنا، پیغمبر دے ایک ایک صحابی دنیا تو گئے، اس تے اسمان روئے، زمین روئیے کہ میرے تو برکات اٹھ گئیاں. اے جی قابل رشک زندگی گزار کہ تیرے تے اسمان روے، کہ اے جا قابل ذکر بندہ میری چھت تلو چلا گیا، زمین روے، اے جی برکات والا بندہ میرے تو اٹھ گئے. اس طرح بھی اگر زندگی گزر گئی تے آخرت وچ بخشش دی امید ہے اور انشاءاللہ بخشش ہو جائے گی. اور اگر زندگی گزری چوراں والی، زندگی گزری اچکیاں والی، زندگی گزری ڈاکواں والی، زندگی گزری زانیاں والی، زندگی گزری راشیاں والی، زندگی گزری بے حیائی وچ، تے پھر کیڑی گل دی امید لئی بیٹھے کہ تو قیامت دے دن اپنے پیغمبر نو منہ وکھاویں کہ میں اے کرتوت کر کے آ گیا. آخر اتنا تے شرم کر، اگر بچہ پیو تو ڈر دے کہ میرے پیو نو پتہ نہ چلے کہ میں فلم ویکھ کے آیا، اگر بچہ ماں تو ڈر دے کہ میری والدہ نو علم نہ ہوے کہ میں بدماشی کر آیا، اگر بچہ استاد تو ڈر دے کہ میرے استاد نو علم نہ ہوئے کہ میں کس برائی وچ مبتلا، تا کیا بندے نو شرم نہیں کرنا چاہیے اپنے خالق تو؟ کیوں تیرا سارا کرتوت جان دے انہوں نے کرنا چاہیے کہ نہیں کرنا چاہیے؟ توجہ کر سرا، روایات وچ تفاسیر وچ علماء نے مفسرین نے مورخین نے لکھے کہ جس ویلے زلیخا حضرت یوسف علیہ الصلوۃ والسلام نو غلط کم دی دعوت دین لگی آئی، تے دعوت دین تو پہلے اس نے اپنے خدا تے کپڑا پایا ہے. پیغمبر پوچھتا ہے زلیخا اے کی کیتا ہے؟ جنہیں میرا معبود ہے تے کپڑا پایا، جن کپڑا پایا اس تو شرم آن دیئے، اس تو حیاء کر دیا کپڑا پی پانیا. پیغمبر ترپ گیا، آکھیا تیرا خدا تے کپڑے چھپ گیا، میرا تا دلان دے بھی راز جان دا ہے، میں کہہ دے کون چھپ سکنا. اس وقت نبوت تڑپ کیا کہ دیئے قال معاذ اللہ، اللہ تیری پناہ، اللہ تو بچا لے. بس پیغمبر دی زبان تو کلمات نکل لیا، اللہ تیری پناہ، دروازے دے تالے ترتے گئے، نبوت اپنا دامن بچا کے نکل گئی. اے جی زندگی گزار جڑی قابل رشک ہوے. اگر زلیخا بھی اپنے بت کو شرم کر دیے، وہ بت نو خدا من دیے، اس دے سامنے جرم نہیں کرنا چاہتی، وہ تیرا خدا تے سمیع و بصیر ہے، تو اس دے سامنے جرم کرنے اور اس سقف نیل گوں تلے جرم کرنے نیاں سوچتا، خالق دے سامنے جانی نیاں سوچتا، اس رب دے سامنے پیش ہونی جیڑا تیرا دل جان دے، اور نیاں سوچتا
کہ اس نے اعلان کیتے قیامت دے دن زبان بند اے نہ بول سکسی جرم کیتا ہے یا نہیں کیتا ہاتھ بول سی جرم کیتا ہے پیر بول سی جرم کیتا ہے زمین بول سی جرم کیتا ہے اللہ منہ تے تالے لا چھڑ سی تو مت بول اج ہاتھ بولے کہ کس نامحرم بچی تے ہاتھ پایا یا اج پیر بولے کہ کنا پیروں نال چل کے زنا دے کمرے وچ گئے کس پیر نال چل کے ڈاکا ماری آئی اور کنا ہاتھ نال لوگوں دی جیباں خالی کیتیاں نہیں رشوت لئی آئی ہاتھ بول سی اج چھپ جا اپنے افسر تو چھپ جا اج چھپ جا پبلک تو چھپ جا اور کل نہیں آ چھپنا تیرا ہاتھ گواہ تے تو مجرم اس دن دی سختی تو ڈر جا انا بدشا ربک لا شدید میں اپنے موضوع تو نکلیا تے نہیں ذہن وچ ہے گل میری عادت ہے کہ جس عنوان تے جلسہ رکھ لیتا جائے انداز بے شک میرا اپنا صحیح پر میں کوشش کردا کہ اول تو آخر تک اس موضوع نو نبھایا جائے گل سمجھتے آ رہی ہے کہ نہیں آ رہی اس دن تو ڈرنا چاہیے یا نہیں ڈرنا چاہیے بولنا اچھی آواز نال ڈرنا چاہیے انا بادشاہ رب کا اچھی آواز نال انا بادشاہ رب کا لشدید سخت ترین گرفت خالق کی ارض و سما دی پکڑن تے نہ آوے آنکھوں نہ پکڑن تے ناوے سخت ترین گرفتے سخت ترین انہ بس ربک لشدید بلکہ ایک یہ آیا ہے قیامت دن کے یہ جے بندے سامنے آسن کئی بندے او آکسن سادتنا و کبرانا فازلون السبیل اللہ اسی آ فلانے نو وڈیرا منے آئی انہ نو قائد انہ نو رہنما تے راہبر تسلیم کی تاسے سادتنا و کبرانا فازلون السبیل انہ وڈیریا نے انہ پوپا نے انہ ساڑے راہبر تے سربراہ نے سانو گمراہ کیتے سانو غلط لین تے لایا نے گویا تب پبلک اس دن اے بحث کر دی بھی نظر آسی اللہ اے وڈیرا ہی سانو گمراہ کیتس اے وڈیرا ہی سانو گمراہ کیتس میں کہنا چاہواں گا کہ اس آیت تو مولویت نو ڈرنا چاہی دے اس آیت تو پیری نو ڈر جانا چاہی دے کہ کدائی غلط رستے تے قوم نو لا کے قیامت دے دن تو بھی اس گرفت وچ نہ ہے کہ تیرے مرید تیرے مقتدی اور تیری پبلک تیری پارٹی تیری جماعت کے سعادت نہ وہ کبرانا فاضلون السبیل اس بدبخت سانو غلط لین تے لایا اسی درا نس دسیا ڈرنا چاہیے ہے مولوی نو یا نہیں ڈرنا چاہیے بولو پیر نو اچھی آواز نال ذمہ داری ہے مولوی دی یا نہیں پیر دی ذمہ داری ہے کہ کوئی نہ اچھی آواز نال بولو نا ذرا گل آکھاں ہے ذمہ داری مولوی آدھا میں گال نہیں آکھدا دفعہ چوتالی لگے ہویا ہے بول دے کیوں نہیں یہ میں گال نہیں آکھدا دفعہ چوتالی لگے ہویا ہے میں گال نہیں آکھدا پرچے بن دن میں گال نہیں آکھدا مقدمے بن دن کون مصیبتاں چاہے ہن کوئی ویلا ہے حق آکھن دا نہ حق تیرے کولوں سننا ہے صدیق اکبر دی خلافت وچ ادوں کا لوڑ ہے ادو تے حق ہی حق ہے حق آخر ہی ادو ہے جدو حق مطالبہ کرے کہ میں مٹتا جے تو بیان نہ کردا ہوں میں بس کرنا چاہنا اے دیہاتی زبان وچ ٹوٹے پھٹے چار الفاظ میں آخر تے بنیادی گل اے سمجھائیے کہ نبی دی آمد دی غرض یہ ہے کہ او لوکاں نوں انہاں دی اپنی سوچ خیالات ماحول اور معاشرے دے رواج تو ہٹا کے اللہ دے حکم دے مطابق چلائے ٹھیک ہے کہ نہیں میری عقل کچھ آخ دیے پیغمبر آخد نہیں تیری عقل نہیں اللہ دا حکم مان ٹھیک ہے کہ نہیں میری سوچ کچھ اور رستہ اختیار کر سی نبی دی تعلیمات رکاوٹ بن دیا کہ نہیں وہ رستہ اختیار کر جیڑا اللہ اور اس دا بلند آواز نہ جیڑا اللہ اور اس دا رسول آخی وہ راہ اختیار کرو اللہ مینو اور توانو ماحول دے ہر بندے نو معاشرے دے ہر فرد نو ہر طبقے نو بمے حکومت دے نبی علیہ الصلوۃ والسلام دی صحیح اتباع اطاعت نصیب فرمائے استغفر اللہ علی و لکم و لسائر المسلمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین